منگو دعا وشالا انجدا نصیب ہووے منگو دعا وشالا انجدا نصیب ہووے پڑھیے منگو دعا وشالا منگو دعا وشالا انجدا نصیب ہووے جد آوے موت سانو سونا قریب ہووے جد آوے موت سانو سونا یار اے پیچھے والے بھی پڑھو نا میرے بھائی ویسے ہی سارے ذرا مل کے محبت دے نال اعلان ہے اذان دا ٹائم نہیں ہے منگو دعا وشالا انجدا نصیب ہووے منگو دعا وشالا منگو دعا وشالا انجدا نصیب ہووے اللہ کرے جڑا اینج کر کے منگے مل بھی جائے جد آوے موت سانو سونا قریب ہووے جد آوے موت سانو سونا قریب ہووے جد آوے موت سانو اور آل نبی دا پلہ پھڑ لے جے چاونائے آل نبی دا پلہ پھڑ لے جے چاونائے وقت نزات تینوں کلمہ نصیب ہووے وقت نزات تینوں مینوں وقت نزات تینوں کلمہ نصیب ہووے جد آوے موت سانو اور منکر نکیر نو میں سارے جواب دے سان سنیے گا ذرا مان دیکھیں کس بات پہ ہے منکر نکیر نو میں سارے جواب دے سان بس ایکو گالے اکھیاں دے سامنے جے رب دا حبیب ہووے اکھیاں دے سامنے جے سونا سارے نو پتہ بڑا سونا ہے تے مل کے کہہ لو سونا حبیب ہو
سونا ہووے سونا حبیب ہووے منگو دعاواں شالا انج دا نصیب ہووے جد آوے موت سانو ہوئے سونا قریب ہووے جد آوے موت سانو. سارے بولو سبحان اللہ. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد نبی محترم شفیع امم والی دو جہاں سرکار دو جہاں شب اسرا دولہ سید الانبیاء امام الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات طیبہ دے اتے درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد واجب الاحترام سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں اور آپ سب احباب اپنی اس جگہ تے آن دے مقصد تو بخوبی واقف ہاں. ساڑھے بہت ہی پیارے ملک غلام حسین صاحب انہاں دے اصال ثواب واسطے اسی محفل پاک دے اندر موجود ہاں اور یقیناً آپ احباب اخلاص نال تشریف لے آئے ہو, محبت نال تشریف لے آئے ہو. اللہ پاک آپ دا آنا بھی قبول فرمائے اور میزبانہ دا بلانا بھی قبول فرمائے اور تواڈے آن اور انہ دے بلان دا صدقہ اللہ رب العزت ساڑے مرحوم بزرگ انہ دی کامل بخشش و مغفرت فرمائے. چند گلاں اپنی اور آپ دی اصلاح واسطے عرض کرنیاں نے. اس تو پہلا آپ احباب اگے گزارش ہے کہ یہ یاد رکھیا جے کہ یہ اصال ثواب دی محفل ہے. بولو سبحان اللہ یار. کا دی محفل ہے؟ اصال ثواب دی محفل. اے جڑا تسی سبحان اللہ کہنا ہے نا یہ بھی اسی اونا بزرگاں نو ہی پیش کرنا ہے. پھر اچھا بولو نا سبحان اللہ. اجے بھی کچھ بندے رہ گئے نے اگرچہ ڈاکٹر صاحب نہ ویکھن اگرچہ ملک برادران نہ ویکھن لیکن جس مالک واسطے سبحان اللہ کہہ رہے ہو وہ مالک توانوں بھی جاندا ہے تواڈے وڈیاں نو بھی جاندا ہے تواڈے آن والیاں نو بھی جاندا ہے. اس واسطے اے نہ ویکھو کیڑا ویندا ہے کیڑا نہیں ویندا. سانو کسے دنیا دار دی نظر چ آن دا فائدہ بھی نہیں تے نہ اسی آنا چاہنے ہاں. ساڈا مقصد اے وے اسی مصطفیٰ دی نظر چ آ جائیے تے جے آ گئے تے ایتھے بھی بیڑا پار ہے رب اوتھے بھی بیڑا پار فرمائے گا. تے اس واسطے ذرا محبت نال پچھلے بندے بھی بولو سبحان اللہ تاکہ گل جڑی ہے اللہ رب العزت تے پاک کلام تو شروع کریے. بڑی مہربانی اے ادھا کو منٹ مینوں دو. اللہ پاک تانوں اتنا جلدی مدینے لے کے آئے جتنا جلدی تسی میرے قریب آؤ. اگے اگے تشریف لے آؤ. پیچھے احباب آ رہے ہیں انہاں دے بیٹھن واسطے آسانی ہو جائے گی. مسلمان واسطے آسانی پیدا کرنا یہ بھی ثواب دا کام ہے. کوشش فرماؤ اگے تھوڑی جی جگہ خالی ہے تے اگے تشریف لے آؤ. جڑی خالی جگہ ہے انہوں مکمل فرماؤ. اگے تشریف لے آؤ تے تسی آجو آجو ماشاءاللہ. اللہ پاک سلامت رکھے ماشاءاللہ. ہجوم عاشق آئیں اللہ پاک ان عاشقاں دی محبت نو سلامتی عطا فرمائے. آجو ماشاءاللہ بڑی مہربانی. بولو ذرا سبحان اللہ. قرآن پاک دے اندر اللہ رب العزت نے ماں باپ دے بڑے سارے حقوق بیان فرمائے نے. علماء کولو سن دے بھی ہو پڑھ دے بھی ہو تسی آپ خود بھی. بے شمار چیزاں ایسیاں نے کہ جڑیاں ساڑھے ذہن نشین ہونا بڑیاں ضروریاں نے. قرآن پاک دے اندر اللہ رب العزت نے ماں باپ اگے کی نہیں جے بولنا کیویں نہیں بولنا اور انہاں دے نال کیویں بولنا ہے ہر چیز نو اللہ رب العزت نے بیان فرمایا. اور پھر میں اپنی اگلی گل تے آواں گا کہ اج
اس دور دے اندر لوگ اس چیز اتے بھی سوال اٹھاندے نے کہ جی یہ جڑی تسی بادو دعا مانگدے ہو یہ کتھے لکھی ہے، یہ جڑا پیسہ تسی خرچ کردے ہو کی ضرورت سی اتنے پیسے لان دی، اتنے لنگر دا انتظام کرن دی، اتنے پروڑیاں نو سدن دی۔ تے آپ بلیو کرو الحمدللہ اسی وہ لوگ ہاں جنہ دا عقیدہ سچا بھی ہے تے سچا بھی ہے، جنہوں اپنے عقیدے دا پتہ وہ تے بولے نا سبحان اللہ۔ میں قرآن پاک چو کچھ گلاں کر کے پھر اس گل والا آواں گا جڑی میں گل شروع کیتی ہے۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تو آڈے رب دا یہ فیصلہ ہے کہ تسی او دے تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی، عبادت صرف تسی اپنے پروردگار دی کرنی، بولو سبحان اللہ۔ اور پھر فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ماں باپ دے نال احسان کریا جے، نیکی کریا جے۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف۔ فرمایا جدوں یہ بڑھاپے چ آ جان کئی گلاں ایسیاں ہوندیاں نے جدوں اسی آنے ابا جی وہ تہاڈا دور ہور سی یہ ساڈا دور ہو رہے ہون جدید دور ہے جدید ٹیکنالوجی، ابا جی تہانوں نہیں پتا، لیکن قرآن کہندا ہے فلا تقل لہما اف، اپنے ماں باپ دے سامنے اف بھی نہیں کرنی، بولو کی اف بھی نہیں کرنی۔ ساڈے بندے بڑے پڑھے لکھے نے بعد یہ بھی سمجھتے ہیں اف نہیں کرنی باقی جو مرضی کر لو، ایسا نہیں ہے۔ یہ اف دا معنی پتہ کی ہے، یہ دا مطلب کی ہے، یہ دا مفہوم کی ہے، دی تشریح اور یہ دی تفسیر کی ہے۔ فرمایا ہر او لفظ جدے نال ماں باپ نو تکلیف پہنچے اذیت پہنچے، قرآن کہندا ہے او لفظ تسی ماں باپ دے سامنے نہیں بولنا، او لفظ ماں باپ دے سامنے نہیں بولنا۔ اور پھر فرمایا وَلَا تَنْهَرْهُمَا، ماں باپ نو چڑکنا بھی نہیں، یا اللہ اف بھی نہیں کرنی چڑکنا بھی نہیں، تو پھر بندہ آندہ تے آوے نا اچھا دسو کرنا کی ہے۔ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، جدوں بھی ماں باپ نہ گل کرنی جے بڑی محبت نال سنیا جے تے جے پسند آئے تے سبحان اللہ ضرور آکھیا جے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، یا اللہ جے چڑکنا بھی نہیں اف بھی نہیں کرنی تے پھر ماں باپ نہ جدوں بولیے تے کیڑے آداب دا لحاظ رکھنا چاہیے ہے۔ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، جدوں بھی ماں باپ نہ گل کرنی ہے تے سونے لہجے دے اندر گل کرنی ہے، کیڑے لہجے دے اندر؟ ہاں وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اور پھر فرمایا شفقت والے پر محبت والے پر اپنے ماں باپ دے سامنے بچھا دینے نے۔ مطلب یہ کی ہے کہ جدوں ماں باپ آواز دین تے محبت نال کہنا ہے ہاں جی ابو جی دسو حکم کی ہے ساڑھے واسطے، بولو سبحان اللہ۔ اے ہون او گل آ گئی قرآن پاک دی ترتیب دے لحاظ نال، او گل آ گئی کہ آیا ماں باپ واسطے دعا کرنی چاہیے دیئے یا نہیں کرنی چاہیے دی۔ تسی سبحان اللہ کہو میں اللہ دا قرآن پڑھ کے سنان لگا، پچھلے بندے بھی بولو ذرا سبحان اللہ۔ آؤ سنو میرے آقا دے غلام و رب کائنات نے فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، رب کائنات نے فرمایا جدوں تواڈے ماں باپ بڑھاپے دی عمر دے اندر آ جان یا اللہ پھر کی کرنا ہے؟ فرمایا اونا نال شفقت والا معاملہ کرنا ہے، محبت والا معاملہ کرنا ہے۔ جدو تسی شفقت کر لو محبت کر لو پھر میری بارگاہ دے اندر آ جانا ہے، میری بارگاہ دے اندر آ کے عرض کرنی ہے رب ارحمہما، یا اللہ میرے باپ تے رحم فرما دے، کما ربیانی صغیرا، اللہ اونج رحم فرما جی میں چھوٹے آؤندیاں میرے اتے رحم کر دے رہے نے، جی میں بچپن دے اندر میرے اتے رحم کر دے رہے نے، یا اللہ ایویں انہاں دے اتے بھی رحم فرما، کرم فرما، فضل والا معاملہ فرما۔
تے اے دعا ماں باپ واسطے کرن دا حکم اللہ دے قرآن چ ثابت ہے، زندگی موت دا ایتھے تبصرہ ہی نہیں۔ پڑھے لکھے بندے سارے بیٹھے ہو، تسی بولو نا سبحان اللہ۔ جنہاں نو گل سمجھ آئی ہے، کتے لکھیا ہے کہ جدو جیوندے ہون ادو والی دعا کریا جے، جدو ٹر جان ادو نہ کریا جے۔ بولو جی ہاں، اہل علم تے جان دے نا، المطلق یجری علی اطلاق۔ جدو ذکر ہی نہیں ہے تے پھر جدو مرضی اٹھ کے ماں باپ واسطے دعا کر سکنے ہیں۔ چلو انج نہیں، گل بہتی سادی کر لئیے، تھوڑی اور سادی کر لئیے۔ اے جڑا اسی نماز اچ پڑھنے ہیں، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولی والدی۔ اے صرف او بندہ نماز اچ پڑھدا جدے ماں باپ جیوندے ہون۔ جنوں اجے بھی نہیں نہ سمجھ آئی تے پھر میں شاید انہوں نہیں سمجھا سکتا۔ ماں باپ واسطے دعا کرنا اے دا زندگی اور موت دے نال تعلق نہیں ہے۔ جیوندہ بندہ ہوئے جدے والدین جیوندے ہون او بھی ای دعا پڑھ دے ربنا اغفر لی والی والدیہ، تے جدے ٹر جان او بھی ای دعا مانگ دے ربنا اغفر لی والی والدیہ۔ اے دا مطلب اے وے ماں باپ چلے جان تے اونا واسطے دعا کرنا، اے اللہ دے قرآن تو بھی ثابت ہے تے مصطفیٰ دے سونے فرمان تو بھی ثابت ہے، سونے فرمان تو بھی ثابت ہے۔ اچھا جی اگلی گل آ گئی جی، اے مسئلہ حل ہو گیا تے بولو ذرا سبحان اللہ۔ آندے جی چلو ایتھوں تک مان لینے ہیں، ماں باپ واسطے دعا کر لینی چاہیے، ایتھوں تک مان لینے ہیں۔ میں کہ تیری مہربانی ہے جی ایتھوں تک بھی مان لیں تے ہیں، کسی نہ لڑائی تھوڑی ہے جی، ایتھوں تک بھی مان لیں تے بڑی گل ہے۔ اے دعا تے چلو ہے وے، دعا کر سکنے ہیں ماں باپ واسطے بخشش دی، جڑے دنیا تو چلے گئے نے اونا واسطے بھی ربنا اغفر لی والی والدیہ وللمؤمنین، مومنہ چ سارے ہی ہوندے نے، جڑے ہیں نے او بھی، جڑے چلے گئے نے او بھی، جنہ آنا ہے او بھی، جنہ آنا ہے او بھی نے، سارے ہی نے۔ تے اے جڑا اینا تسی لنگر دا انتظام کر چھڑے ہے، ماڑے بندے ہوتے اینا وزن پا چھڑے ہے، اے تے انہوں بندہ دسے گا نا او دے ہوتے وزن ہے یا او دے واسطے خوشی دا سبب ہے، او دے واسطے ثواب دا سبب ہے، اے تے او بندہ دسے گا۔ اے لنگر کتھے لکھیا؟ اے جڑا اینا خرچہ کر دے ہو، ماں باپ چلے گئے، محفل کروائی، اوتھے تلاوت کلام پاک ہوئی، اوتھے ذکر اللہ ہویا، اوتھے ذکر رسول ہویا، تے پھر اتنا خرچہ اے کتھے لکھیا ہے؟ ماں باپ تے اتنا خرچہ کتھے لکھیا ہے؟ اللہ دا قرآن پڑھیے جے سبحان اللہ فرماؤ تسی تے سارے بولو ذرا سبحان اللہ۔ آؤ سنو میرے آقا دے غلام و رب کائنات نے فرمایا یسألونک ماذا ينفقون، میرے آقا کریم علیہ السلام دے بڑے سونے غلام نام حضرت عمر بن جمو مصطفیٰ دی بارگاہ دے اندر آ گئے، عرض کر دینے سونے لج پالا مہربانا، اللہ نے بڑا مال عطا فرمایا ہے، اللہ نے بڑی دولت عطا فرمائی ہے، سونے اس مال نو کتھے خرچ کرا، اللہ میں نو ثواب زیادہ عطا فرمائے۔ اے سوال لے کے صحابی رسول مصطفیٰ دی بارگاہ دے اندر آئے، عرض کر دینے سونے اللہ نے بڑا مال دیتا ہے، بڑی دولت دیتی ہے، کتھے خرچ کرنی چاہی دیئے؟ اللہ نے فرمایا جبریل میرا قرآن لے جاؤ۔ جناب جبریل مصطفیٰ دی بارگاہ دے اندر آئے، یسألونک ماذا ينفقون، سونے تواڈے غلام پوچھن گے اپنا مال کتھے خرچ کریے؟ قل ما انفقتم من خیر فللوالدین،
سونے آکھن گے کل ما انفقتم من خیر فللوالدین جدوں سوال کرن جدوں کہن تسی فرمانا ہے ما انفقتم من خیر فللوالدین اگر سوال کرن والا سوال کرے سونیا پھر جواب دینا ہے اگر تھوڑا خرچ کر کے یا مال خرچ کر کے ثواب لینا چاہتے ہو ماں باپ اتے خرچ کرو والدین اتے خرچ کرو من خیر فللوالدین جدوں ماں باپ اتے خرچ کرو گے اللہ ثواب بھی زیادہ تو زیادہ عطا فرمائے گا اللہ ثواب بھی زیادہ تو زیادہ خیر اس میں تبدیل دا سیگا اس علماء جانتے ہیں اس گل نو من خیر فللوالدین فرمایا سب نالو بہتر اگر اللہ مال دے دوے دولت دے دوے تے انہوں خرچ زیادہ چنگی جگہ تے کرنا ہے تے فرمایا اپنے والدین واسطے خرچ کرو کدے واسطے والدین واسطے کوئی پوچھے خرچہ کتے لکھیا تے انہوں کہنا بھائی جان قرآن پاک پڑھو قرآن پاک پڑھو للوالدین والدین کے لیے کس کے لیے والدین کے لیے کس کے لیے والدین واسطے خرچ کرو اللہ ثواب زیادہ عطا فرمائے گا ایک گل میں آپ احباب نو عرض کرنا چاہنا ماں یہ جڑی روایت پڑھیے مصطفیٰ کریم علیہ السلام دے صحابی نو اللہ نے مال عطا فرمایا یہ دے اندر عقیدہ بھی اپنا سمجھ لو کہ مال دین والی ذات کی دیئے بولو سارے بولو اللہ دی مال کنے دیتا ہے رزق کنے دیتا ہے اللہ نے دیتا ہے دیتا اللہ نے میں دیتا اللہ نے میں لیکن خرچ کتھے کرنا ہے یہ پوچھن واسطے مصطفیٰ کریم علیہ السلام دی بارگاہ دے اندر خرچ کتھے کرنا ہے یہ پوچھن واسطے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر آئے نے پتہ ہے نا ایتھے مشکلہ حال ہوندیاں نے ایتھے پریشانیاں ایتھے مسئلے حال ہوندے نے میں کہوں یہ مسئلہ وہ مسئلہ ہے وہ مسکرا کے فرمائیں یہ بھی کوئی مسئلہ ہے یہ بھی کوئی مسئلہ ہے تے ماں باپ اتے خرچ کرنا چاہیے ماں باپ واسطے خرچ کرنا چاہیے اللہ پاک نے ماں باپ نو بڑے حقوق عطا فرمائے نے اچھا جنہ دے زندہ نے چلو انہ دے ذہن چ ہے وے کہ اسی انج بھی کر لئیے انج بھی کر لئیے میں ایک روایت آپ دے سامنے پڑھنی ہے اس تو بعد آپ کو لو اجازت طلب کرنی ہے جے موقع ہویا ذوق ہویا تو پھر انشاءاللہ چلو کو اگلی گل بھی ہو سکتی ہے لیکن ایک روایت یاد رکھیا جے ماں باپ دنیا تے ہون ماں باپ دنیا تو چلے جان اے ہستی اللہ نے ماں باپ والی اتنی سونی بنائی ہے اتنی تے ہون اے دنیا ہون بندے نو تاں بھی فائدہ ملدا ہے اے دنیا تو چلے جان اللہ رب العزت انہاں دی وجہ تو بچیاں نو پھر بھی فائدہ عطا فرماندا ہے سبحان اللہ ہاں ساؤنڈ بند ہویا تسی تے نہیں نہ بند ہوئے بولو سبحان اللہ ذرا میرے آقا کریم علیہ السلام دا غلام ہے بس جے گل تانوں لمبی لگ دی پئی ہے تے آخری روایت آپ دے سامنے پڑھن لگا اے دے ماں باپ دا ادب بھی احترام بھی ہے ساریاں گلاں نے میرے حضور علیہ السلام ساجد صاحب اگے تشریف لاؤ آجو اگے بڑی مہربانی تسی ادھر میرے ال ویکھو انہاں میرے کوئی آنا ہے بولو ذرا سبحان اللہ مصطفیٰ کریم علیہ السلام دا غلام ہے قسم اٹھا لئی کہ میں جنت دے دروازے نو بوسا دینا ہے میں کی کرنا ہے بولو جنت دے دروازے نو بوسا دینا ہے بعدو میرے ورگا سادہ بندہ ہوئے تو سوچن لگ پیندا یار قسم تے چک لی ہن پوری کیویں کرنی مشکل بن گئی ہیں تے مشکلاں دا حل کیتھے وے انہاں نو بھی پوچھو نا وہ مشکل بن گئی کہ ہن جنت دا بوہا نہ کسے نے جنت اجے ویکھی ہے تے بوہا کتھوں چوم لینا ہیں بوہا کتھوں چوم لینا مشکل بنی تے مصطفیٰ کریم علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہو گئے گل بڑی مزے والی سی تسی ایویں ضائع جی کر گئے ہو بولو سبحان اللہ مشکل بنی میرے لفظاں نو سمجھو نا مشکل بنی
मुश्किल बनी ते मुस्तफा दी बारगाह च आ गए थोड़ा नेड़े नेड़े पहुंचे हो मैं फिर अर्ज करना पिया मुश्किल बनी सोने एक मसले च फस गए ते हुण करिए कि उन्हां क्या चलो मुस्तफा दी बारगाह च मदीने वाला है ना मुश्किल कुशा भी है हैं कि ये सोना मुश्किल कुशा भी है आओ सुनो इमामुल अंबिया दे गुलामों को नैन दे वाली दी बारगाह दे अंदर हाजिर होए अर्ज करदे ने सोने यार सारे बोलो ना जरा सुभान अल्लाह जिन्ना दे माँ बाप जिंदा ने अल्लाह सब दे माँ बाप नू सेहत वाली जिंदगी दवे ते जिन्ना दे टुर गए ने अल्लाह उन्हां दी बख्शिश फरमाए सारे बोलो सुभान अल्लाह इमामुल अंबिया दी बारगाह दे अंदर आए अर्ज करदे ने सोनिया इन्नी हलफ्तु अन अकबुला उत्बत बाबिल जन्ना सोनिया मैं कसम उठाइए जन्नत दे दरवाजे नू बोसा देवांगा मेरे करीम ते लजपाल आका दी बारगाह दे अंदर जदों सवाल रखिया हुजूर अलैहि सलातु वस्सलाम ने फरमाया मेरे हुजूर फरमांदे ने ऐ मेरे गुलाम घर दे अंदर जाके मां दे कदम चुम ले बाप दी पेशानी चुम ले समझ लई जन्नत दा दरवाजा चुम ले आए जन्नत दा दरवाजा चुम ले आए अर्ज कीती सोनिया सोनिया इल्लम यकुल्ली अबवान इल्लम यकुल्ली अबवान सोनिया अगर मेरे माँ बाप जिंदा ना होन ते मैं की करां इमामुल अंबिया ने फरमाया कब्बिल कब्रहुमा जिन्नू अरबी आउंदी ओदा सुभान अल्लाह केड़ा बनदा है उर्दू वाले आके मैं आपे ही गल कर लवांगा कब्बिल कब्रहुमा हुजूर फरमांदे ने जे माँ बाप जिंदा नहीं जाके कब्र दा बोसा ले समझ लवी जन्नत दे दरवाजे दा बोसा ले आए हाँ जी ए की हो गया हैं तुसी परेशान ना हो असी इत्थे ही बैठे हैं बोलो सुभान अल्लाह हाँ जी कब्रां ते जाना शिरक है बोलो ओ शिरक नहीं सोनिया कब्रां ते जाना मुस्तफा दा हुक्म है बोलना फिर सुभान अल्लाह जरा कब्रां ते जाना मदीने वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दा हुक्म है आप दा फरमान है हुजूर फरमांदे ने नहाईतुकुम अन जियारतिल कुबूरी फजूरूहा हुजूर फरमांदे ने पहला मैं तुहानू कब्रां ते जान तो मना करदा सा अद्धी गल सुनांदे ने पूरी नहीं सुनांदे ये पूरी रेसिपी जेड़ी तुहानू मिलनी है वो अल्हम्दुलिल्लाह सुनिया कोलों मिलनी है गल समझ आई जे कि नहीं आई हैं ताकि पूरी गल जेड़ी मिलनी है ना वो मुस्तफा दे गुलामां कोलों गल सही है हुजूर फरमांदे नहाईतुकुम अन जियारतिल कबूर कि मैं तुहानू कब्रां दी जियारत तो मना करदा सा नहाईतुकुम अन जियारतिल कुबूर मैं कब्रां दी जियारत तो मना करदा सा लेकिन फजूरूहा फा ताकीब माल वसल के लिए आता है फरमाया पहले मना करता था लेकिन अब मुस्तफ़ा का हुक्म है कब्रों पे जाया करो और जाके कब्रों की जियारत भी किया करो जाके कब्रों की जियारत भी किया करो अच्छा कब्रां दी जियारत ते लब गई लेकिन ये जी गल मैं पढ़न दिया ना ये रिवायत है कि साडी किताब च नहीं लिखी मुफ्ती अहमद यार खान नाइमी रहमतुल्लाह ताला अलैह आपने बाकायदा तौर ते चैप्टर ये कायम किया इस तो पहला जी गुफ्तगू चल रही है वो गुफ्तगू ये चल रही है कि माँ बाप की कबर नू बंदा बोसा दवे तो शिरक नहीं होंदा माँ बाप की कबर नू बंदा बोसा दवे तो सानू यकीन है और साडी ए अकल दा भी फैसला है ते दिल दा भी फैसला है अल्लाह सवाब ही अता फरमाता है हुजूर अलैहिस्सलाम ने फरमाया कब्बिल कब्रहुमा आ जाओ वापस माँ बाप दी गल उत्ते कब्बिल कब्रहुमा हुजूर फरमाते ने माँ बाप दी कबर नू की करना है चुमना जे जाके बोलो माँ बाप दी कबर नू
ਚੁੰਮਣਾ ਹੈ, ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਚੁੰਮਣਾ ਹੈ, ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਚੁੰਮਣਾ ਹੈ। ਇਹ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਜ਼ਰਾ ਥੱਲੇ ਭਾਓ ਨਾ, ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਚੁੰਮਣਾ ਹੈ। ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਆਪਣੇ ਨੌਜਵਾਨ ਭਾਈਆਂ ਵਾਸਤੇ ਕਰਨ ਲੱਗਾ, ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਚੁੰਮਣਾ ਹੈ। ਉਹ ਕਿੱਡਾ ਬਦਨਸੀਬ ਹੈ ਜਿਹਦੇ ਕੋਲ ਮਾਂ ਬਾਪ ਹੋਣ, ਮਾਂ ਦੇ ਹੱਥ ਵੀ ਨਾ ਚੁੰਮੇ, ਬਾਪ ਦੀ ਬਿਸ਼ਾਨੀ ਵੀ ਨਾ ਚੁੰਮੇ। ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਚੁੰਮਣ ਦਾ ਹੁਕਮ ਹੈ, ਜ਼ਰਾ ਸੋਚ ਉਹਨਾਂ ਨੂੰ ਚੁੰਮਣ ਦਾ ਹੁਕਮ ਕਿੰਨਾ ਕੁ ਹੋਵੇਗਾ। ਕਬਿਲ ਕਬਰਹੁਮਾ, हुजूर फरमांदे जाके उन्हां दी कबर दा बोसा लै, समझ लवी जन्नत दे बूहे दा बोसा ले लिया, जन्नत दे बूहे दा बोसा ले लिया। इहदा मतलब ए वे जेड़ा मां दे कदम चुमे, बाप दी पेशानी चुमे ते जन्नत दे नेड़े नेड़े पहुंच गया है। दूरों खलो के यार बोसा ले लिया, हद हो गई तुहाडे वाली। दूरों खलो के बोसा ते नहीं ना लिया जांदा, बोसा ते नेड़े हो के लिया जांदा है। ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੇ ਜਿਹੜਾ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਚੁੰਮੇ, ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਨੇੜੇ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਉਹ ਸਹਾਬੀ ਰਸੂਲ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਉਹਨਾਂ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਔਰ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਤੋਂ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਸੋਹਣਿਆ ਬੰਦਾ ਕੋਈ ਮੇਰੇ ਵਰਗਾ ਹੋਵੇ, ਬੰਦਾ ਕੋਈ ਹਾਂਜੀ ਅੱਛਾ ਜੀ, ਬੰਦਾ ਕੋਈ ਮੇਰੇ ਵਰਗਾ ਹੋਵੇ। ਜਾਂ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਜਿਵੇਂ ਹਾਦਸੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਕਈ ਸਾਡੇ ਲੋਕ ਐਸੇ ਨੇ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਇਹ ਵੀ ਨਹੀਂ ਪਤਾ ਹੁੰਦਾ ਕਿ ਮਾਂ ਬਾਪ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਕਿੱਥੇ ਨੇ। ਇਹ ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗ ਨੇ, ਇਹਨਾਂ ਚੋਂ ਸ਼ਾਇਦ ਕੋਈ ਐਸਾ ਵੀ ਇੱਥੇ ਬੈਠਾ ਹੋਵੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵੱਡਿਆਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਉੱਥੇ ਇੰਡੀਆ ਦੇ ਅੰਦਰ ਹੋਣ, ਉਹ ਆਪ ਇੱਥੇ ਆ ਗਏ ਹੋਣ। ਉਹ ਸਹਾਬੀ ਰਸੂਲ ਕੈਸੇ ਸਨ, ਮੈਂ ਨਾ ਮੁਸਤਫਾ ਤੇ ਲਜਪਾਲ ਹੈ ਹੀ ਹੈ ਨੇ, ਇਹ ਜੁਮਲੇ ਸੁਣ ਕੇ ਜ਼ਾਇਆ ਨਾ ਕਰਿਆ ਜੇ। ਉਹ ਕਰੀਮ ਤੇ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਹੈ ਹੀ ਹੈ ਨਾ, ਉਸ ਕਰੀਮ ਦੇ ਜਿਹੜੇ ਗੁਲਾਮ ਨੇ ਉਹ ਵੀ ਬੜੇ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਨੇ। ਸਾਰੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। आओ सुनो मेरे आका दे गुलामों, सहाबी रसूल कहते ने सोनिया अगर मैं ना जानदा होवां मेरे माँ बाप दियां कबरां कित्थे ने, सोनिया मैं फिर की करा। हुजूर फरमांदे ने फ़क़त्ती ख़त्तैन, दो लकीरां ला लै। जे मां बाप दी कबर दा नहीं पता, दो लकीरां ला लै। वानावा और फरमाया नियत कर लै, एक कबर जेड़ी है मेरी मां दी है, दूसरी मेरे बाप दी है। सोनिया फिर की करना है। करीम ते लजपाल फरमांदे ने उन्हां लकीरां नूं चुम लै, अल्लाह जन्नत दा बूआ चुम्मण दा सवाब अता फरमाए। फ़ख़त्ती ख़त्तैन, ओ दो लकीरां ला लै, फर्ज कर लै कि एक दी कबर इत्थे वे ते एक दी इत्थे वे। जेड़े रियाजी पढ़दे ने उन्हां वास्ते फर्ज करना ज़्यादा आसान है। जेड़े रियाजी पढ़दे ने ना उन्हां वास्ते फर्ज करना ज़्यादा आसान है। ओहदे कायदे कुलिए अक्सर फर्ज ते ही हल हुंदे ने, वाजिब दे काम आउंदा ही नहीं ना। बोलो सुभान अल्लाह। हुजूर अलैहिस्सलाम ने फरमाया दो लकीरां ला लैनियां ने, एक ते नियत करनी है ए मेरी माँ दी है, दूजी ते नियत करनी है मेरे बाप दी कबर है। फरमाया उन्हां नूं चुम्मेगा अल्लाह जन्नत दा दरवाज़ा चुम्मन दा मैं ते यही कहांगा सवाब अता फरमाएगा। हुजूर फरमांदे ने समझ लवी तू अपनी कसम नूं पूरा फरमा लिया, तू अपनी कसम नूं पूरा फरमा लिया। ते इस वास्ते माँ बाप दी बड़ी शान है, माँ बाप दा बड़ा मकाम है। माँ बाप नूं अल्लाह पाक ने बड़े रुतबे अता फरमाए ने। इन्हां दी ते नीयत बंदा कर लवे ते अल्लाह बड़ा अजर अता फरमांदा है, अल्लाह बड़ा अजर अता फरमांदा है। ते इतनी सोहनी इतनी प्यारी महफिल पाक सजाइए, अल्लाह पाक कबूल फरमाए। अल्लाह पाक कबूल फरमाए। ऐ साढ़े भाई भी काम दे अंदर एक गल करके गए ने, फैसलाबाद तो आए ने, चलो इतना सफ़र करके आए ने। ते मेरे हुजूर फरमांदे ने जिस बंदे दा अल्लाह और आखिरत दे उत्ते ईमान है, मन काना युमिनु बिल्लाहि वल यौमिल आखिर फल युकरिम दैफहु औ कमा काल अलैहि सलाम। हुजूर फरमांदे जेड़ा बंदा अल्लाह ते भी ईमान रखदा है, आखिरत दे दिन ते भी ईमान रखदा है, उन्होंने चाहिए अपने मेहमान की इज्जत करया करे, अपने मेहमान की की करे इज्जत करे। बोलो की करे
عزت کرے. تے میں ایک آخر تے اے پیغام بھی سمجھ لو اور اونا دی فرمائش بھی پھر سمجھ لو. میں انشاءاللہ آپ دے سامنے کی نال دا عرض کراں گا کہ کوشش کریا کرو کہ انہاں چیزاں تو ہون تسی اگے آؤ. مثلا محفل پاک دے اندر بیٹھے ہو تے تانوں سبحان اللہ دے فضائل دسن دی ضرورت نہ پوے. تانوں پتہ ہونے چاہیے نے کہ سبحان اللہ کہیے تے اللہ کتنا ثواب عطا فرماندا ہے. تے اے بھی نہ کہنا پوے کہ اچھی ساری درود پاک پڑھو ہیں. اے بھی نہ کہنا پوے. او دی وجہ مصطفیٰ کریم علیہ السلام دی حدیث پاک آقا کونین جان کونین صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا فرمانے فرمایا من صلی علیہ صلاةً مرتاً واحدتاً صلی اللہ علیہ عشر مرہ. فرمایا میرا غلام ہوئے میری ذات اتے ایک وار درود پڑھے. ایک وار درود پڑھے. اچھا بولو ذرا سبحان اللہ. کنی وار درود پڑھے؟ بولو کنی وار درود پڑھے؟ سارے بولو. اے یاد کر کے جانی ہے. اس محفل پاک دے اندر آئے ہو نا تے اے روایت اے حدیث یاد کر کے جانی. حضور فرماندے میرا امتی ہوئے میری ذات اتے کنی وار درود پڑھے؟ بولو کنی وار درود پڑھے؟ ایک وار. سونیا انہوں کی ملے گا؟ آؤ میں تو انہوں دسا انہوں کی ملے گا. اچھی ساری بولو ذرا سبحان اللہ. آؤ سنو امام الانبیاء دے غلاموں کو نین دے والی فرماندے نے میرا جیڑا بھی غلام میری ذات تے ایک وار درود پڑے سونے آقی ملے گا. فرمایا صلی اللہ علیہ عشر مرہ. درود ایک بار پڑے گا اللہ رحمتاں 10 وار نازل کرے گا. اللہ رحمتاں 10 وار نازل کرے گا. سونے اور کی ملے گا؟ امام الانبیاء فرماندے نے اللہ 10 گناہ معاف فرمائے گا. سونے اور کی ملے گا؟ فرمایا درود ایک بار پڑے گا اللہ 10 درجے بھی بلند کرے گا. کتنے درجے جی؟ بولو کتنے درجے؟ 10 درجے. لیکن دور ایسا آ گیا ہے کہ بس یہ چیزاں واسطے ٹائم کڈنا نا ذرا مشکل ہوندہ جا رہا ہے. انہاں چیزاں واسطے ٹائم کڈنا بولو مشکل ہوندہ جا رہا ہے. جتنا ٹائم دینا چاہیے شاید اسی ہونا نہیں دے پا رہے. عارفان دے سلطان باہو رحمت اللہ تعالی علیہ. سارے بولو ذرا سبحان اللہ. یہ گل میں نہیں کردا پیا یہ بزرگاں نے گل کیتی ہے کہ وقت ایسا آ گیا ہے کہ بسم اللہ کہنا بھی اوکھا ہوندا جا رہا ہے. عارفان دے سلطان بولے کہندے نے بے بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا باری ہوں حد و بے حد درود نبی تے جس دا کل پسارا ہوں نال شفاعت. سارے بولو ذرا سبحان اللہ. نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا میں قربان میں
اونا تو میرا کامل باہو جنہ ملیا نبی سہارا دور ایسا ہے کہ اسی یقیناً اس گل نو تسلیم کران گے کہ اسی اللہ تے او دے رسول دے ذکر تو دور ہوندے جا رہے ہیں، لیکن اللہ پاک سانو اپنی محبت بھی عطا فرمائے تے مدینے والے دا پیار بھی عطا فرمائے۔ اور ساڑے ڈاکٹر صاحب